السلام علیکم، میں ندیم بھٹی تے تسی ویکھ رہے او پنڈاں دے لوک۔ جس طرح ای مونجی دا سیزن جیہڑا سٹارٹ ہوندا آ، لوکاں نے پنیری گڈنی شروع کر دتی اے۔ بڑی مارو مار زمیندار جیہڑے نا اوہ کم کرنے نیں۔ مونجی دے سیزن دے وچ زمینداراں نوں بہت زیادہ کم کرنا پیندا اے اور جیہڑا گندم دا سیزن ہوندا نا، اوہدے وچ اینا کم نہیں زیادہ کرنا، نہ اوہدے چ اینا پانی لاؤنا پیندا اے اور نہ ای زیادہ کوشش کرنی پیندی اے۔ لیکن جیہڑا مونجی دا سیزن ہوندا اے نا، اوہدے چ بہت زیادہ محنت کرنی پیندی اے۔ سب توں پہلوں پنیری گڈنی اے، پنیری گڈن توں بعد اوہدی کیئر بڑی کرنی پیندی اے تے اس توں بعد جناب جدوں پنیری تیار ہو جاندی اے، فیر پیلی تیار کرنی آ۔ جس طرح پانی لایا، ایہدے وچ کدو شدو کرنا آ ٹریکٹر نال۔ اوہ پچھے بندہ جیہڑا نا اوہ کدو کرن ڈیا آ ٹریکٹر نال، تے لاگے بندہ جیہڑا آ اوہ جٹ زمیندار جیہڑا نا اوہ بیٹھا اے۔ تے بہت زیادہ محنت کرنی پیندی اے اس کم دے وچ۔ تے مونجی دا جیہڑا سیزن ہوندا نا، اوہ زمینداراں دا اصل سیزن ہوندا اے، کنک دا ایڈا سیزن نہیں ہوندا۔ تے بچت وی مونجی توں ای زیادہ آؤندی اے زمینداراں نوں، گندم چوں اینی بچت نہیں آؤندی۔ تے آہ جیہڑا سال سی، ایہہ تے بالکل ای ٹھکا سی نا زمینداراں دا، کیونکہ زمیندار جیہڑے نا، اس سال گندم the rate نہیں لگا، جنہاں ٹھیکے بہت زیادہ بھرے سی، جنہاں بڑے ودھ چڑھ کے نا اک دوجے توں ٹھیکے لئے سی، پیلیاں لئیاں سی، تے اوہ فیر بندے بہت زیادہ پریشان ہوئے۔ اوہ اپنی گندم وی وچے چھڈ کے، اپنے ٹریکٹر وچے چھڈ کے بھجے ایتھوں۔ اوہ دوسرے علاقیاں چوں لوک آؤندے نیں ساڈے علاقے چ، تے جیہڑے ایتھوں دے ٹھیکیدار ہوندے آ، اوہناں توں ودھ چڑھ کے اوہ پیلی لیندے آ پہلوں ٹھیکے تے، پیلی لے کے تے فیر اوہ ایتھے واہی بیجی کردے آ۔ لیکن ایس دفعہ کی ہویا اے، قدرت دا نظام ویکھو کہ اس سال گندم دا سیزن نہیں لگا تے اوہ بہت زیادہ پریشان ہوئے تے وچے ای اپنے ٹھیکیدار جیہڑے نا اوہ ٹریکٹر چھڈ کے بھجے آ۔ تے جیہڑے زمیناں دے مالک سی، اوہناں نے ٹریکٹر ویچ کے یا اوہناں دی جیہڑی گندم سی اوہ ویچ کے تے فیر اوہ ٹھیکا جیہڑا اوہناں دا پورا کیتا۔ تے کوشش ایہہ کرنی چاہیدی اے کہ جائز ای ٹھیکا ہووے تے ریٹ we جائز ای لگے۔ حکومتاں نوں وی چاہیدا کہ جائز جیہا ریٹ لایا کرن فصل دا، چاہے اوہ مونجی ہووے تے چاہے اوہ گندم ہووے، تے جائز ای کم کرنا چاہیدا۔ تے زمیندار جیہڑے آ نا، اوہ مونجی دے وچ بہت زیادہ محنت کردے آ۔ پانی روز لاؤنا پیندا اے، پانی دا بہت زیادہ خرچہ اے، کھاداں دا، فیر زنک دا، فیر ہور سپریواں بڑیاں ایہدے اتے نا۔ مونجی دے وچ سپرے دا استعمال بہت زیادہ ہوندا اے۔ تسی جدوں پنیری لاؤنی، اودوں وی سپرے دی ضرورت پینی آ۔ فیر جدوں تسی گڈ دینی آ، کدو کر کے لا دینی آ، فیر وی سپرے دی ضرورت پینی آ۔ تے جدوں تسی مونجی نے تھوڑا جیہا اتے جانا آ، فیر وی سپرے دی ضرورت پینی آ۔ ہر وقت جیہڑی اے نا، اوہ مونجی نوں سپرے دی ضرورت پئی رہندی اے۔ تے آہ جیہڑا سیزن آ، ایہہ بڑا ٹف سیزن آ۔ تے دعا کردے آں کہ اللہ تعالیٰ ساریاں نوں برکت والی روزی دیوے تے خیر و عافیت نال معاملات چلدے رہن۔ تے ایہہ سی اج دی ساڈی ویڈیو دا مقصد، جیہڑی تہانوں بنا کے دسنی سی کہ مونجی لاؤنا جیہڑا کڈا مشکل کم آ۔ تے ٹھیک اے دوستو، فیر اک نئی ویڈیو واسطے دوبارہ تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ تے مینوں دیو اجازت، اللہ حافظ۔